تے ابو جہل نے آکھیا تینوں میں آکھیا سی نا ویکھی نہ چہرہ او دا چہرہ ہی اتنا پیارا جڑا ویکھدا بس ویکھدا ہی رہ جاندا ہے حضرات دی وقار سرکار دے ہاتھ وچ تلوار کوئی نہیں جس طرح عمر ایسی سر لین دی خاطر آئے سن سر لین پر دیکھ ٹر گئے حضرات دی وقار سرکار دے ہاتھ وچ تلوار کوئی نہیں ایک عاشق نے کیا ہے عاشق تہاڈی نظر نے کیا او دے ہاتھ وچ کوئی تلوار بھی نہیں او دا خالی جاندا وار بھی نہیں او دے ہاتھ وچ کوئی تلوار بھی نہیں او دے ہاتھ وچ کوئی تلوار